کول غریب مسکین یتیم بندے نبی اونا کول ہو کے واپس آئے تے پریشانی دے عالم اندر نبی بستر تے لیٹ گئے خدیجہ الکبریٰ گھر وچ ویکھدیاں نے پیاں آج میرا شوہر پریشان کیوں میں اتے کپڑا لے لیا پوچھیا یا رسول اللہ اج نبوت دا اعلان نہیں فرمایا نبوت دا اعلان نہیں فرمایا 25 سال نبی دی عمر ہے 40 سالاں وچ نبوت دا اعلان کرنا ہے میرے نبی دی نبوت تو پہلے ہی پوچھیا آقا جی آج کی گل پریشان ہو فرمایا میں غریباں نو ویکھ کے آیا میں فقیراں نو ویکھ کے آیا میں مسکیناں نو ویکھ کے آیا میں تڑپدیاں نو ویکھ کے آیا فیصلہ آبادیو سرگودا روڈ تے پہن والیو جامعہ چشتیہ چوک والیو رمضان دے اندر غریباں دا خیال رکھو فقیراں دا خیال رکھو مسکیناں دا خیال رکھو یتیماں دا خیال رکھو اے دکھیاں نو سینے نال لانا مصطفیٰ دا طریقہ ہے دکھیاں نو سینے نال لانا مصطفیٰ دا طریقہ ہے اے دکھیاں دے آنسوں پونجنا میرے مصطفیٰ دا طریقہ ہے بیمارانو سینے نال لانا میرے مصطفیٰ دا طریقہ ہے یتیمان دے سران تے ہاتھ رکھنا میرے مصطفیٰ دا طریقہ ہے آقا میں غریب ویکھ کے آیا آقا جی جاؤ پھر مکے دے بڑے بڑے سردارانو ذرا بلا کے لے آؤ میرے نبی نے سردارانو بلایا جننے چر تک نبی گھر آئے خدیجہ الکبریٰ نے گھر وچ مال دیاں اشرفیاں اکٹھیاں کر لیاں ذرا کنا دیاں کھڑکیاں سدیاں کر کے شہزاد بدر شاہ وال دھیان تے توجہ کر پورے مکے دی تجارت دا مال ایک پاسے خدیجہ الکبریٰ دی تجارت دا مال پھر بھی ود جاندا سی ادھروں سبحان اللہ نہیں آئی تھی سوچ کے سبحان اللہ کیا جائے جدو میں ٹنگیا جاما سولی میں نو ایک گل قطن برداشت نہیں کہ جتھے نبی دی تعریف ہوئے سبحان اللہ دیا گل مینوں برداشت نہیں مسجد چھڑنی پوے تو میں چھڑ دینا جان جاندی تے چلی جاوے جتھے یار دا ذکر ہوئے کنجوسیاں کا دیاں نے بخیلیاں کا دیاں نے محبت مصطفیٰ وچ نعرہ رسالت نہ آوے نعرہ تکبیر نہ آوے ادھر یارو خدیجہ الکبریٰ گئیاں اپنی اشرفیاں دا ٹھیر لایا ذرا سینیاں تے ہاتھ رکھ کے پے اکھاں میرے ال تے کان وی میرے ال اج 100 روپیہ مسجد نو دینا پوے تے گوڑے چھڑ کے بندہ ستا نہ ہوئے پوری زندگی دیاں اشرفیاں اکٹھیاں کر کے ایڈی وڈی امیر زادی خدیجہ الکبریٰ ٹھیر لا کے بہ گئی مکے دے سردار اکٹھے ہو گئے آکھیا ام المومنین ہوئے سردارو مکے دے ہو میرے رشتہ دارو گواہ ہو جاؤ خدیجہ الکبریٰ نے ساری دولت شوہر تے صدقے کر کے اختیار دے دیتا ہے کملی والیا اللہ دی رضا واسطے جتھے تیرا دل کرے غریبانو بولو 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 اسی آج بھی سبحان اللہ پوری طرح سینیاں دا زور لا کے نہیں آکھی نعرہ تکبیر اسلام دے رستے وچ مال ونڈیا ام المومنین خدیجہ الکبریٰ ہے جن نے اپنے شوہر تو جان بھی واری مال بھی وار کے دنیا دیا عورتاں نو دسیا شوہر نال وفا سکھنی ہے کہ خدیجہ الکبریٰ تو سکھو مال بھی دیتا ہے جان شوہر تو مال صدقے کر کے عورتاں واسطے مثال قائم کر دیتی میرے نبی پاک علیہ السلام نے جدو نبوت دا اعلان فرمایا تے گھر آئے تے بتقاضا بشریت وحی دا کہ جلال ہوندا نا روح ہوندا سرکار تے پہلی وحی دا تجربہ سی پہلا تجربہ سی تے اللہ دے کلام دا جلال سی وہ قرآن جڑا پہاڑاں تے اترے علا جبل رأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وہ بھی متحمل نہ ہوندا
آ جب کملی اوڑ لئی نا تے سب تو پہلے غم گسار بن کے خدیجہ الکبریٰ میدان چاہیے سرکار تسی غریباں دا خیال رکھ دیو یتیماں نوں کھولو کتاباں حدیث دیاں تفسیراں دیاں سرکار صلہ رحمی کر دیو رشتہ داراں دا خیال غریباں دا خیال یتیماں دا خیال غریباں دکھیاں دا انج نہیں ہو سکدا رب تانوں تنہا چھڑ دے میں پوچھنا چاہنا تیری سبحان اللہ خوان واسطے میرے نبی نے جدوں وحی دا نزول ہویا تے نبوت دا اعلان فرمایا بلکہ سب تو پہلی نبوت دی خبر جنوں دتی سب تو پہلے او ذات خدیجہ الکبریٰ دی بارہ لفظ سبحان اللہ کھنا بارہ آواز نہیں آئی پھر آکھو سبحان اللہ سب تو پہلی نبوت دی خبر جل تک پہنچی وہ کون سی ذات خدیجہ الکبریٰ دی جن نے سب تو پہلے اسلام واسطے اپنا مال ونڈیا کون سی حضرت خدیجہ الکبریٰ تے ایسی وفادار بیوی غار ہرا دے اندر میرے نبی نے جدو عبادت واسطے جانا نا تے اما خدیجہ الکبریٰ نے انج سالن روٹی کپڑے جو بیبیاں جو بن کے جانی 3 میل شہر چو باہر نکل کے تے غار ہرا دی پہاڑی دی او اونچائی او چڑھ کے تے اتے اندر جا کے میرے نبی نو کھانا پہنچایا کرنا آن والیاں عورتاں نوں سبق دتا کہ اپنے شوہراں دے نال وفا سیکھنی ہے تے خدیجہ الکبریٰ کو سیکھو امام الانبیاء دے غلام حضرت خدیجہ الکبریٰ کے دن انج ٹیفن بن کے کھانے والا ایتھے سبحان اللہ بندی سی ٹیفن بن کے کھانے والا جدوں اے 3 میل مکے چوں باہر نکل کے جدوں پہاڑی دی چڑھائی چڑھدیاں نے میں بھی چڑھ کے ویکھیے تم بھی جائی عمرے تے چڑھ کے ویکھی مینوں تے بخار ہو گیا سی واپسی تے او بڑا اونچا چڑھنا پیندا ہے پھر اترنا پیندا ہے تے مکے دا بھی فاصلہ ہے جدوں جاندیاں نے پیاں ہیں حدیث پاک چاندا ہے جبریل آ گئے آگے کہندے نے کملی والے آ سونیا لجپال محبوبہ خدیجہ کچھ سالن تے کھانا لئی آندی ہے برتن دے اندر لئی آندی ہے جدوں آ جاوے رب دا سلام آکھیو نالے جبریل دا سلام آکھیو عظیم محدث شار بخاری حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے شار شرح کردیاں لکھی آئے اے اس ویلے سلام آکھیا جدو غار دے اندر روٹی تے سالن لے کے خدیجہ الکبریٰ تیری تے میری اماں جان صدیقہ طاہرہ کبریٰ ام قاسم جس ویلے اتھے نبی دے کول پہنچیاں ہے تے نبی نے جدو سلام رب دا پچایا ہوئے گا نالے جبریل دا پچایا ہوئے گا خدیجہ الکبریٰ دیاں عزتاں دے نکارے بج گئے ہونگے رمضان اندر وصال ہویا آخری ویلا ہو گیا لوگو مر جانا ہے اس جانو چھڑ جانا ہے صدا نہ پاگی بل بل بولے تے صدا نہ پاگ پہارائے صدا نہ پاگی باگی بل بل بولے صدا نہ پاگی نا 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 بولے نا بولے صدا نہ پاگی بل بل بولے تے صدا نہ پاگ پہاڑ تے صدا نہ ماپے تے حسن جوانی تے صدا نہ صحبت یار آخری ویلا آ گیا اماں جی دا رمضان شریف کی 10 تاریخ ہو گئی آکھیا کملی والیا کوئی خطا ہو گئی ہوئے معاف فرما دیو یا رسول اللہ غلطی معاف فرما دیو زندگی تواڈے نال گزاری 25 سال عمر نبی دی 40 سال عمر خدیجہ دی 25 سال گزرن تک حضرت خدیجہ الکبریٰ اے ہوئی بڑھیا ضعیفہ عورت میرے نبی دے نکاح وچ کلیاں رہیاں جنہ تر وفات نہیں ہوئی نبی نے دوجا
یا نکاح نہیں کیتا آکھیا یا رسول اللہ ہن فراق دا ویلا ہے ہن ہجر دا ویلا ہے آقا جی ذرا تھوڑی جی دیر میرے کول بیٹھے آ جائے میرے نبی پاک آپ دیتا ہو گئے میرے نبی آپ دیتا ہو گئے پھر آکھیا یا رسول اللہ ایک فرمائش ہے میں فاطمہ نو دس دینی ہاں فاطمہ تانوں دس دے وے گی نبی اٹھ کے ٹر گئے اکھاں چھم چھم وسدیاں نے اے ہوئی بی بی سی جدو باہروں میں دکھی ہو کے آندا ساں کافر پتھر مار دے سی خدیجہ مینوں آ کے گھر وچ دلاسے دیندی سی کافر جدو تانے دیندے سی بارے زمانے دیاں ہواواں نال لڑ کے نبی نے جدو گھر آنا مکے دا ظلم سہ کے گھر آنا حضرت خدیجہ الکبریٰ نے نبی نو سہارا دینا ہن خدیجہ الکبریٰ چلیاں نے عام الحزن دا سال 3 سال معاشرتی بائیکاٹ بھی کٹیا خدیجہ الکبریٰ نے بھکھاں 3 سال کٹیاں کھانا پانی چھڈ دیتا 3 سال سوشل بائیکاٹ ہویا ہن جدو 3 سال گزرے تے 10واں سال آیا عام الحزن غم دا سال آیا نبی پیچھے بھکھاں کٹن والی بی بی پیاس کٹن والی بی بی اوے مکے دی رئیس زادی امیر زادی وفا دا مجسمہ بڑھ کے جان ساری دا مجسمہ بن کے آخری ویلا آیا آکھیا فاطمہ اپنے ابو نو آکھی یا رسول اللہ او جیڑا کپڑا چادر اتے لیندے ہو تے وحی دا نزول ہوندا ہے خدیجہ نو کفن واسطے دے دیو جدو فرمائش فاطمہ زہرا نے ابا جی نو جا کے کیتی آقا نے انج چادر پھڑ کے خدیجہ ول کیتی اللہ فرمایا جبریل یا رب جلیل حکم ہوئے جا جا کے میرے مصطفیٰ نو کہہ سونیا وہی دی چادر تو سونیا تو نہ دے اسی اپنی کرم دا تمبو خدیجہ تے تان چھڑیا ہے حضرت خدیجہ الکبریٰ آپ دا وشال 10 رمضان ہویا آپ دی سیرت اور کردار بیویاں واسطے مشعل راہ سخاوت کرنے والا واسطے بھی مشعل راہ غریباں فقیراں مسکیناں نو بنڈن دے زاویے نال نکاح دے زاویے دے نال وفا دے زاویے دے نال جان ساری دے زاویے دے نال غم گساری دے زاویے دے نال امانت دیانت خیانت ایثار الغرض تو جس اینک دا چشمہ لا حضرت خدیجہ الکبریٰ نے لوگاں نو درس دیتا ہے آپ دی زندگی اور آپ دی سیرت اور آپ دا کردار